بھائی یوسف جو چیک کر رہے نیں، ایہہ نال دھیان نال، کرنٹ وی ہوندا اے۔ ماشاءاللہ جی، ایہہ سن ساڈے اج دے پیارے شاعر عاقب بشیر عاقب صاحب۔ ماشاءاللہ بڑے خوبصورت خیال دا اظہار کیتا، سوہنا خیال سنایا سن۔ اور اج دا جیہڑا ساڈا مشاعرہ منعقد ہویا اے، اج دے ساڈے مہمان معزز نیں عمیر حسن تارڑ صاحب، سفیان مہدی تارڑ صاحب، اور انتظامیہ وی ساڈے کجھ نا میرے نال ہیلپ کیتی اے، شاہ زیب تارڑ صاحب، حماد صاحب، اور اس تنظیم جس دے تھرو ایہہ مشاعرہ منعقد ہویا اے، اس دے جیہڑے بانی ممبر نیں، میں سمجھنا کہ اگر موجود نیں وی، انہاں دا اگر اظہار نہ کیتا جائے یا ناں نہ لیا جائے تے انہاں نال زیادتی ہووے۔ ساڈی اس تنظیم دے بانی ممبر نیں جناب قیصر عباس کوٹانہ صاحب نیں، ججہ توں، آؤٹ آف کنٹری نیں، تشریف نہیں لیا سکے۔ اس توں بعد ساڈے کول تصور گوندل صاحب نیں کھنانہ توں، اوہ وی ملک توں باہر نیں، تشریف نہیں لیا سکے۔ نعیم گوندل صاحب نیں ملک والا توں، پاکستان ہون دے باوجود اپنی کسے مجبوری دے وچ تشریف نہیں لیا سکے۔ رفاقت رانجھا صاحب نیں، خالد رانجھا صاحب نیں، علی حسن ساندل صاحب نیں، ماشاءاللہ بڑے پیارے شاعر نیں، لیکن ملک توں باہر ہون دی وجہ توں تشریف نہیں لیا سکے۔ اجمل مانگٹ صاحب نیں، ندیم اکرم ورک صاحب نیں، خلیل بلی صاحب نیں، اور بالخصوص میں ذکر کرنا چاہندا محمد نواز زیگل تارڑ صاحب دا، جیہڑے 36 سال توں ضلع منڈی بہاؤالدین توں باہر رہ رہے نیں۔ 36 سال بڑی وڈی عمر ہوندی اے۔ اس دے باوجود صرف اپنے ضلع نال پیار ہون دی وجہ توں ساڈی تنظیم نال ہر قسم دا جیہڑا تعاون جیہڑا انہاں دا نال اے۔ میں چاہنا انہاں دے نام دی اک تاڑی ہونی چاہیدی۔ بہت مہربانی جناب، شکریہ۔ توں مل گھٹنا تے وت ملن نوں سکھنا۔ تھوڑا جیہا گزریا ہویا میں یاد کراواں کہ توں مل گھٹنا تے وت ملن نوں سکھنا، اوئے اٹھ وار لگن مساں۔ کیا بات ہے۔ تے باہواں دا گل چ ہار بنا کے نت چانیاں چودی چساں۔ تے مطلب تائیں دلبر یار رہیا، او پچھوں ساری عمر لئی کساں۔ او انج لگدا بن کے لٹیا ای، کی ملک نوں کھول کے دساں۔ ہائے ہائے، کیا بات ہے صاحب۔ اس توں بعد جس اگلے شاعر نوں میں دعوت دین لگا، اوندا تعلق وی تحصیل پھالیہ نال اے۔ اور مینوں تے ایہہ وی یقین کرو بڑی خوشی اے کہ ساڈے پھالیے وچ وی مطلب شاعر موجود نیں۔ اگلے شاعر جو ساڈے کول تشریف لے کے آ رہے نیں، ماشاءاللہ بڑا خوبصورت انداز انہاں دا۔ اور باقی اپنی شاعری تہانوں خود سنان دے، مینوں انہاں دا خیال بڑا پسند اے اور میں امید کردا کہ تہانوں پسند آوے گا۔ ساڈے محترم بھائی قذاف قصر صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ تمام آنے والے معزز مہماناں، تنظیم گول پنج دریاواں، بندہ ناچیز قذاف قصر دی طرف السلام علیکم۔ اپنی چند منٹ حاضری دا آغاز استاد شوکت۔ کہ میرا مالک توں تے جاندا ایں، ہے وسدا شہ رگ دے نیڑے۔ تے ہک توں ایں رحمان دی ذات، بغیر ساڈے ہور اے ناصرے کیہڑے۔ تے تیری ذات سوا قصر دا رب ساڈے کون تریسی بیڑے۔ کر معاف گناہ گناہگاراں دے، ہوئے بھولے جیہڑے جیہڑے۔ جی جی، واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ کہ دل آہدا شان نبی دی میں رہواں لکھدا عمر تمام۔ رب آپ جیہدی تعریف دے وچ بھیجیا سوہنا پاک کلام اے۔ تے جیہڑا وارث کل کائنات دا ہے، نبیاں دا قصر امام اے۔ نت ذکر کراں اس سوہنے دا، پڑھاں روز درود سلام۔ بے شک، کیا بات ہے، ماشاءاللہ، جزاک اللہ۔ اس توں بعد جی جوئیہ صاحب، استاد محترم، کہ ست کرم قصر رب سائیں دے، ست کرم قصر رب سائیں دے، ساڈی کل زرخیز زمین اے۔ تے گھر آئے نوں مندا بولنا نہیں، ساڈے ظرف دی ایہہ توہین اے۔ تے ساڈے دل دے ضیا، ساڈی اکھ چ حیا، ساڈی روح دی ایہہ تسکین اے۔ اسی راٹھ نواب اس دھرتی دے، ساڈا ضلع منڈی بہاؤالدین۔ کیا بات ہے، بہت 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 جناب۔ اس توں بعد بھائی وفا گل جاڑا صاحب دی فرمائش دوبارہ کہ ست کرم قصر رب سائیں دے، ساڈی کل زرخیز زمین اے۔ تے گھر آئے نوں مندا بولنا نہیں، ساڈے ظرف دی ایہہ توہین اے۔ ساڈے دل دے ضیا، ساڈی اکھ چ حیا، ساڈی روح دی ایہہ تسکین اے۔ اسی راٹھ نواب اس دھرتی دے، ساڈا ضلع منڈی بہاؤالدین۔ کیا بات ہے، بہت اچھا، بہت بہت اچھا۔ کہ منہار سنگھار تے چولے وچوں بت پیارا نہیں بھلدا۔ منہار سنگھار تے چولے وچوں بت پیارا نہیں بھلدا۔ اوہدے سرخ یاقوتی ہونٹاں تے ہاں مست نظارہ نہیں بھلدا۔ تے اوہدی قاتل اکھ مستانی دا ہک پل اشارہ نہیں بھلدا۔ جگ سارا قصر بھل سکدا اے، اوہ اکھ دا تارا نہیں بھلدا۔ جی، کیا بات ہے، بہت اچھا جناب۔ کہ کوئی لوڑ نہیں کہیں دے آسرے دی، میرے کاݨ سہارا توں ایں۔ ہاں ویکھ کے تینوں ٹھر ویندا، میری اکھ دا تارا توں ایں۔ واہ جی۔ تے جیندی آس تے قصر ٹھل پیا ہاں، اوہ وقت کنارا توں ایں۔ ہوندی ہر نوں جان پیاری اے، مینوں جان توں پیارا توں ایں۔ واہ جی، جان توں پیارا توں ایں، کیا بات ہے جناب۔ کہ نفرت دے ہار اچ پیار دے موتی بندہ قطعاً پرو نہیں سکدا۔ پئی ہووے بارش مہݨیاں دی، کوٹھا سنگت دا چو نہیں سکدا۔ چنگی نسل دا سجݨ تاں سجݨاں نال کر قصر دھرو نہیں سکدا۔ کوئی ساڈا ہو کے غیراں نال ٹرے، نا نا، ایہہ ہو نہیں سکدا۔ کیا بات ہے، بہت بہت جناب، بہت بہت۔ تے پکا رس نئیں نال غریباں دے، کر دل نرم تے ہٹ آ۔ پراں ساڑ رقیب دی دولت نوں، رکھ میرا بھرم تے ہٹ آ۔ میں کملے بھولے سادے دے، کر دل پر کرم تے ہٹ آ۔ ہن قصر پچھلیاں نبھیاں دا، کجھ کر چا شرم تے ہٹ آ۔ کجھ کر چا شرم تے ہٹ آ۔ کیا بات ہے، بہت خوب۔ کہ اج بخت تے بیلی نشیاں وچ ودا کرنا ایں ڈھیر جبر۔ ساڈے سکدے نین پیاسیاں دے، پے مکدے دی آس صبر۔ تے ساڈی قصر دنیا چھوڑ دی، جداں ملسی آ آن قبر۔ وت کرسیں ماتم ہجراں دے، ساڈی ڈھونڈ کے آپ قبر۔ واہ جی واہ، بہت خوب۔ تے جوئیہ صاحب، اوہدی قاتل اکھ نشیلی تے ناں ہی اداسیاں مر ونجنا اے۔ اوہدا تک تک پیار غریباں نال، ساڈے لب توں ہاسیاں مر ونجنا اے۔ دیندا وسسی حوصلے غیراں نوں، ساڈے کاݨ دلاسیاں مر ونجنا اے۔ اوہدے جام پیاسی اکھیاں چوں، ایہدے قصر پیاسیاں مر ونجنا اے۔ کہ اوہدا لوک وی تحفیاں وانگ ہوندا اے، اوہدی مرضی اے بھاویں جو دیوے۔ دیوے بے شک جوبن چھتر دا یا ہاڑ تتی لو دیوے۔ تے اوہدی ذات تے شکوہ نہیں ہوندا، دکھ ہک دیوے یا سو دیوے۔ اف کرن وی قصر مناسب نہیں، بھاویں درداں نال پرو دیوے۔ بھاویں درداں نال پرو دیوے۔ بھائی قصر صاحب، بہت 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 جزاک اللہ۔ اللہ جاندا تیرے پیار دے وچ نہیں بدلی اج تائیں نیت۔ تے تیری نوکری لازم اے، پچھلیاں نوں کیتی ویساں یار نصیحت۔ تے میری قصر پوری دنیا تے ہے ہکو ہک توں ملکیت۔ مینوں ہجر دا بھار وی اتنا تے میری جتنی اے حیثیت۔ کہ بندے نسلی اوکش بندیاں دی، بندے نسلی اوکش بندیاں دی، بݨ ویندے قصر آڑے۔ سجناں دا سجن، سجناں دا سجن سہارا رب، آوے مشکل جدن دیہاڑے۔ تے سنگتاں دی یار دیوار دے وچ نہ آوے قطعاً دراڑے۔ سچے عاشق یارا کھٹ گھندن، ہووے سامنے اگر پہاڑ۔ کہ کدی یار بہاراں ہٹ ہوسن، نت رہنی سجن خزاں نہیں۔ تے ڈھل ونجنا موسم جوبن دا، ڈھل ونجنا موسم جوبن دا، رہنا تساں وی یار جوان نہیں۔ تے میرے پیار خلوص دے جذبیاں دی کیتی اج تائیں قدر جنہاں نہیں۔ ہویا جدن احساس لوڑیندے وتسن، وت لبھنا کسر آسان نہیں۔ وت لبھنا کسر آسان نہیں۔ یقین کرو، منڈے دے لفظ تکڑے نیں تے اوئیں یار، اک اوہدے بعد ایہہ دل تاں انج ویران اے، جیویں ہوندا اے بنجر بیلا۔ انج دکھاں جگر کھا چھڈیا اے، جیویں کھاندا اے فصل تیلا۔ تے کدی رونقاں میلے مکدے ای نہ، اج رہیا نہیں ہک وی چیلا۔ اوہدا سجن وی کسر کنڈ کر گئے، جداں اجڑیا بخت دا میلا۔ تے آخری دوہڑا محترم کہ بن پک کے ہک دن لگدیاں دا رش میرے آن وی لگ ونجنا اے۔ روح جدن مسافر ہو ونجنا اے، لہہ سر توں بھردی پگ ونجنا اے۔ تے پڑھ جدن جنازہ قبر میری توں، ٹر کسر سارا جگ ونجنا اے۔ وت ہوسی قدر زمانے نوں، جداں ڈیرے پٹ کے وگ۔ واہ جی واہ، کیا بات، بہت بہت جناب، مہربانی۔ بہت خوب خیال جناب بھائی قذافی صاحب۔ میری طرف تہانوں خراج تحسین ہے۔